أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. يا أهل الكتاب قد جاءكم اے اہل کتاب والو قد تحقیق جاءکم بھیجیا اساں تہاڈے طرف رسولنا يبين لكم كثيرا مما كنتم تخفون من الكتاب. اے اہل کتاب والو اساں رسول بھیجیا تواڈے ول تاکہ بہت زیادہ ایسیاں چیزاں جیڑیاں تسی چھپا دیندے سو مخفی سن، اوپن نہیں سن، چھپیاں ہوئیاں چیزاں سن. من الکتابی کتاب دے وچوں جیڑیاں اللہ الرحمن نے قرآن پاک دے اندر بیان فرمائیاں سن. وَيَعْفُو عَن كَثِيرٍ اور بغیر دے نال بہت زیادہ قد جاءکم من اللہ تحقیق اللہ الرحمن نے بھیجیا تہاڈی طرف نور و کتاب مبین. اللہ پاک نے بھیجیا نور یعنی کتاب مبین. یغدی بہ اللہ من اتبع رضوانہ اللہ الرحمن اس دے ذریعے ہدایت عطا فرمان. برادران اسلام معزز سامعین حضرات، ہر قسم دیاں حمداں ثناواں تعریفاں کبریائیاں اللہ رب العزت واسطے. درود و سلام امام الانبیاء خطیب الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم تے ہوون. حضرات محترم، اس کائنات دے اندر اپنی زندگی بسر کردیاں زندگی دے اندر کچھ ایسے موڑ آندے نے کہ جدے اندر بندہ کچھ ایسے کم کردہ ہے کہ جنہ کماں دا بذات خود انسان نو علم بھی نہیں ہوندا کہ اے میں کر کی رہا اور اس دا مقصد کیا ہے. جس طرح کے ربیع الاول دا مہینہ اپنے اختتام دی طرف رواں دواں، آج 12 ربیع الاول دا دن ہے کہ جس دن نو پکاریا جاندہ ہے میلاد النبی. یا
اپنے ذہن دے نال نام رکھے جشن عید میلاد النبی۔ اور تساں دیکھنا ہے جمعے تو بعد اندر تقریباً اکثریت مسلمان اپنی محبت دا اظہار کرن دی کوشش کرن گے، لیکن اگر ایک ایک فرد تو پوچھئے یار اس دا مقصد کی ہے، ممکن ہے 100-99% کسے نو پتہ ہی نہ ہو۔ اور مثال دے طور تے میرے ہاتھ اندر اللہ الرحمن دا قرآن ہے۔ قرآن پاک دے متعلقہ جس وقت بندہ بات کردہ ہے تے ہر کلمہ پڑھن والا مسلمان اپنیاں نظران جھکا لیندہ ہے، او دے علم اندر ہے کہ قرآن ایک ہدایت والی کتاب ہے، ای دے ذریعے اللہ سانو ہدایت دے کے جہنم تو آزاد کرنگے۔ لیکن اختلافات انتشارات اپنی جگہ، مسلک پرستی، شخصیت پرستی، انا پرستی، برادری پرستی اپنی جگہ، لیکن انسان نو مسلمان نو ایک بات ذہن چ رکھ کے اتنا ضرور خیال کرنا چاہیے، آیا کتے محبت اندر آکے عقیدت اندر آکے عقیدے نو تباہ نہ کر۔ جوش اندر آکے اکثر بندہ اپنے ہوش کھو جاندہ ہے۔ 100 دے وچوں 90% اگر بندہ طلاقاں دیکھے نا، وہ ایسیاں ہوندیاں نے کہ جیڑا بندہ جوش اندر آکے دیندہ ہے، ہوش اندر آئے تے بعد اندر پچھتاندہ ہے۔ میلاد النبی یعنی آقا دے میلاد دے حوالے دے نال دنیا دے اندر ایسا مسلمان پیدا ہی نہیں ہویا جیڑا میلاد دا انکاری ہو بے، اس نو تسلیم نہ کرے۔ کیونکہ میلاد دا میں نے پیدائش، پیدا ہونا۔ ایک بات سمجھ اندر نہیں آئی، چھوٹے جے ہاں بچپن تو ایک بات سندے آ رہے ساں کہ آقا علیہ السلام دی ذات نور ہے، عام بات مشہور، بلکہ انہا مسئلیاں تے بڑے بڑے مناظرے، بڑے بڑے اختلافات، بڑے لڑائیاں جھگڑے، بڑے بڑے حالات بگڑے، لیکن عجیب کیفیت اور حالت ہے کہ جدوں ربیع الاول دا مہینہ ہوندا ہے جڑا پورا سال اس بات دی رٹ لاندا ہے 11 مہینے تے 29 دن آقا علیہ السلام دی ذات نور نے اور نور امی نور اللہ نے، تے جدو ربیع الاول دا مہینہ آندہ ہے تے ہر بندہ کہندہ ہے میلاد النبی یعنی آقا دی ولادت ہوئی، پیدائش ہوئی ہے، پیدا ہوئے۔ جیڑا پیدا ہوئے او نور ہوندا، قرآن دی ایک کہہ سنیاں جے پھر گل جیڑی ہے سمجھ دی اندر آئے گی۔ اللہ تعالیٰ نے قرآن پاک دے اندر اس انداز دے نال اعلان فرمایا۔ اللہ فرماندے نے چوتھا پارا سورت دا نام سورت آل عمران، ایت نمبر جیڑی ہے 123، اللہ فرماندے نے لَقَدْ مَنَّ اللَّهُ عَلَى الْمُؤْمِنِينَ اِذْ بَعَثَ فِيهِمْ رَسُولًا مِّنْ أَنفُسِهِمْ يَتْلُو عَلَيْهِمْ آيَاتِهِ وَيُزَكِّيهِمْ وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِكْمَةَ وَإِنْ كَانُوا مِنْ قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ۔
اللہ پاک نے قرآن پاک اندر اعلان فرمایا اللہ فرماندے نے میں مومنہ تے احسان فرمایا اللہ کا دا احسان ہے ویکھو اللہ دی تقسیم ہے اللہ پاک نے اپنا فضل تے اپنی رحمت فرمائی ہے اور دیکھ لو اگر اس قرآن دی ایت نو بندہ سامنے رکھے نا اللہ جاندا ہے پوری کائنات ایک طرف ہے آقا دی ذات ایک طرف ہے اللہ نے انسان نو بنانا بہت بڑی اللہ دی رحمت ہے اور انسان نو ہتھاں دا عطا کرنا اکھاں دا عطا کرنا زبان دا عطا کرنا کناں دا عطا کرنا دل تے دماغ دا عطا کرنا اور دنیا تے رہن واسطے مقام دا عطا کرنا ہم سفر واسطے بیوی دا عطا کرنا اور دنیا دے ہر معاملات اللہ دے عطا کرنا کسے مسئلے دے اندر میرے خالق اور مالک نے اس بات دی طرف اشارہ نہیں کیتا کہ میں تواڈے تے احسان فرمایا ہے بلکہ کسے سمداد نہ ترجمہ نہیں کیتی سبحانہ کتے سیوتے کاٹھے نے بیریاں کتے گنے نالے گنیریاں کتے خربوز آندیاں ٹیریاں کتے دوانے نے لال سو سبحانہ کتے کنک چھولے کھاننو کتے کنک چھولے کھاننو کتے امب نالے جامنو میں کس کس تو ہوا سرخرو سبحانہ ہر چیز سونے خالق نے ہے پیدا کیتی پر سب تو بہتر آدمی ہر چیز کر دی خادمی کتے جو لوے کتے کو لوے کتے بچیاں تو لے کے پانڈا چو لوے ایدے اگے سکدہ کون کو سبحانہ جیڑی گل میں دسنا چاہنا اللہ پاک نے ہر نعمت انسان نو عطا فرمائی ہے لیکن اے نہ آکھیا میں تیرے تے احسان فرمایا ہے میرے آقا دی ذات دے بارے اللہ پاک نے اعلان فرمایا ویکھو اللہ نے فرشتیاں نو بھی تے پیدا فرمایا ہے فرشتے جیڑے نے نوری نے ایدی اندر کوئی شک نہیں اللہ پاک نے فرشتیاں دا بنانا اور بنانے تو بعد اے نہیں آکھیا میں احسان فرمایا ہے پر آقا دی ذاتی واری آئی اللہ فرماندے نے لَقَدْ مَنَّ اللَّهُ عَلَى الْمُؤْمِنِينَ اِذْ بَعَثَ فِيهِمْ رَسُولًا مِّنْ أَنفُسِهِمْ اللہ فرماندے نے میں تواڈے وچوں تواڈیاں جانا یعنی انساناں دے وچوں اللہ پاک نے آقا علیہ الصلوۃ والسلام نو عطا ساڈے تے رحمتاں فرما کے آقا نو ماؤس فرمایا ہے اللہ پاک دے سونے پیغمبر اس کائنات دی اندر آئے نے میرے کلمہ پڑھن والے مسلمان ویروں میں تو صرف ایک اشارہ دے کے تے گل اگے چلانا چاہنا ہے قرآن دی ایک ایت نہیں ہزاراں کئی قرآن دیاں ایتاں ساڈے سامنے نے لیکن اللہ جاندا ہے اسی اپنیاں ضداں تے اپنیاں موقف تے قائم لیکن اللہ پاک دے قرآن تے کدے غور نہیں فرمائی ایک قرآن پاک دی ایت آئی جنوں مشابہ سمجھ کے مشابہ کیونکہ قرآن پاک اندر اللہ پاک نے فرمایا ہو والذی انزل علیک الکتاب منہ آیات محکمات ہن ام الکتاب واخر متشابہات اللہ فرماندے نے کچھ ایتاں محمل تے کچھ ایتاں متشابہ نے یعنی ملدیاں جلدیاں ایتاں انہاں ایتاں تو کئیاں موقعیاں تے غلط استدلال لے لیں جدوں ایک بات دا نعرہ ماریے آقا علیہ السلام دے حوالے نہ ربیع الاول اندر کہیے میلاد النبی یعنی آقا دی ولادت والا دن میں آقا دی ولادت والا دن میں پھر جدوں آقا دی ولادت من لئیے پھر نور والا چگڑا مک جاندے ہے پھر نور و بشر والے رولے مک جاندے نے کیونکہ ولادت او دی ہوندی ہے کہ ولادت دا معنی میلاد دا معنی پیدائش ہے پیدائش ہو جاوے تے اللہ
جاندا نوری نہیں بلکہ اللہ پاک نے انساناں چوں آقا نو بھیجیا ہے میرے پیغمبر علیہ السلام دے حوالے دے نال ذرا ایک دو بات تے غور کریا جے اسی ضد اندر آ کے ایک اتنی بڑی غلطی کرنے ہیں جدے تے کدے غور ہی نہیں فرمایا ہن میرے آقا علیہ السلام کیڑے شہر اندر آئے نے پتہ جے لگدا جی میں ڈرے بیٹھے ہو کیڑے شہر اندر آئے نے مکہ شریف اندر آئے نے نا جدے بارے قرآن نے بھی ذکر فرمایا ہے اور ہر بندے دی خواہش ہوندی ہے دعا کرو اللہ سانو مکے مدینے دیاں حاضریاں نصیب فرمائے ہن آقا علیہ السلام مکہ پاک دی اندر آئے نے تے جدو بندہ آخدا ہے عید میلاد النبی یا کسے چوک دا نام رکھ لیندا بے ہے کیڑا چوک ہے میلاد النبی چوک ہے میرے کلمہ پڑھن والے مسلمان ویرو اللہ دی قسم ہے میں تے پچھلے جمعے دی اندر بھی اے بات آکھی سی جدا دل کردا بے سانو گالاں دے لوے کوئی پرواہ نہیں سانو جو دل کردا کہہ لوے تے پرواہ نہیں لیکن اپنی گفتگو تے غور کریا کرو کتے ضد اندر آ کے آقا دی توہین تے گستاخی نہ ہو جاوے پیغمبر دے صحابہ دی گستاخی نہ ہو جاوے سونے پیغمبر دے اہل بیت دے کسے فرد دی گستاخی نہ ہو جاوے ان میرے پیغمبر دی ولادت پاک ہوئی ہے مکہ پاک دے اندر جدیاں قسمہ میرے مالک نے اٹھائیاں نے تے جی اسی کسے چوک دا نام رکھیے میلاد النبی کی معنی بنے گا او چوک جتے آقا دی ولادت ہوئی حضرات اس بات پہ غور و فکر کرنا چاہیے کہ اپنی زبان تو ایسے جملے نہ نکالیے جدے نال آقا دی گستاخی ہو جائے ہن جیڑے ساڈے چوک نے چوکاں دی اندر جھوٹ بھی بولے جاندے نے گالاں بھی دتیاں جاندیاں نے او میرے کلمہ پڑھن والے مسلمان ویرو جڑے چوک دا نام میلاد النبی رکھیے اللہ جاندا میں ویکھیا ایک دوجے دے گریبان بھی پکڑے جاندے نے لیکن جتے میرے آقا دی ذات مبارک آئی ہے اوتے تے اللہ پاک نے شکار کرن تو بھی منع فرما چھڑیا ہے لیکن اسی ضد اندر آ کے چوکاں دے نام میلاد النبی دے نام تے رکھ چھڑے نے اللہ دے کولوں ڈر جانا چاہیے کیونکہ میرے آقا دی ولادت جڑی ہے مکہ پاک دی اندر ہوئی ہے کیونکہ میرے آقا دی ذات بھی نور نہیں ہن قرآن پاک دے چند الفاظ نے اللہ فرماندے نے قد جاءکم من اللہ نور و کتاب مبین اللہ فرماندے نے تحقیق آئے تواڈے کول اللہ پاک نے بھیجی ہے اللہ پاک نے کیڑی چیز بھیجی ہے فرمایا نور یعنی کتاب مبین ہن ایتھے جیڑا بھلیکھا دتا جاندا ہے اللہ جاندا ہے ایک نہیں میں کئیاں مسلکاں دیاں تقریراں سن کے ویکھیاں اہل تشیع ذاکراں دیاں سنیاں اپنے کلمہ پڑھن والے مسلمان ویر بریلویاں ویراں دیاں سنیاں نور دے بارے جنیاں وی ایتاں پڑھن گے جنوں اللہ پاک نے قرآن نو نور آکھیا اسی مننے نور قرآن دے بارے ایت ہوئے گی لفظ نور دا ذکر آئے گا اسلام دے بارے آئے گا لفظ نور دا ذکر آئے گا اسلام تے ہدایت دے بارے آئے گا ایک بھی قرآن دی اندر ایسا لفظ اللہ دی قسم دے نہیں جے ملدا جیڑا میرے آقا دی ذات نو مخاطب ہو کہ اللہ الرحمن نے نور آکھیا ہوئے ہاں اس بات اندر ساڈا اتفاق ہے میرے آقا دی ذات پاک جیڑی ہے بشر ہے لیکن میرے آقا دی زبان تو جو نکلدا ہے نور نکلدا ہے ہدایت والی ہر بات نو نور آکھیا جاندا ہے آقا فرمایا نماز پڑھو نور ہے آقا فرمایا روزہ رکھو نور ہے آقا فرمایا حج کرو نور ہے آقا فرمایا میرے آقا فرمایا قرآن دیاں تلاوتاں کرو نور ہے آقا دی
دی ذات بشر ہے، لیکن جو بھی میرے آقا دی زبان تو نکل دے نور نکل دے تے حق نکل دے ہونے جڑے لفظ نے ایتے مانا کی کیتا جاندہ ہے، یعنی ایک اللہ پاک نے نور بھیجے، ایک تو مراد میرے پیغمبر دی ذات ہے، دوسرے تو مراد کتاب مبین ہے۔ اللہ جاندہ ہے جے قرآن پاک دے اگلے لفظ پڑھئے گل سمجھ اندر آ جاندی ہے۔ اللہ فرماندے نے یہدی بہ اللہ من اتبع، اللہ فرماندے نے اساں تانوں ہدایت دتی، کدے نال ہدایت دتی؟ اللہ نے جڑا پچھلی آیت دی اندر ذکر فرمایا ہے نور او نور کی ہے قرآن پاک ہے۔ اللہ فرماندے نے یہدی بہ اللہ، اللہ فرماندے نے اساں تانوں اس دے نال یعنی کتاب مبین نال ہدایت دتی ہے۔ اور اگر میرے کلمہ پڑھن والے مسلمان ویرو اگر پچھلی آیت دی اندر دو چیزاں دا ذکر ہوندا، ایک تو مراد میرے پیغمبر دی ذات ہوندی، ایک تو مراد میرے پیغمبر دی ذات ہوندی، ایک تو مراد اللہ دا قرآن کتاب مبین ہوندی، پھر اللہ پاک یہدی بہ اللہ نہ کہندے، یہدی بہ ما کہندے، انہاں دو چیزاں دے ذریعے ہدایت دتی ہے۔ ایک آقا دی ذات دے بارے آکھ دے، ایک قرآن مبین دے بارے آکھ دے۔ جدوں اللہ پاک نے بہ اللہ ایک دا ذکر فرمایا ہے اور ایدی ہاں جڑی یہ مخاطب ہوندی ہے پچھلے لفظ دے نال، پچھلی آیت دے نال، جدوں اللہ پاک نے ایک چیز دا اگلی آیت اندر ذکر فرمایا ہے پھر تیرا میرا حق بند ہے او دے تو مراد قرآن پاک بے، کیونکہ قرآن دیاں باقی آیتاں پڑھیے میرے پیغمبر دے کولوں خود اللہ پاک نے اعلان کروایا ہے۔ کادا اعلان فرمایا قل انما انا بشر مثلکم، فرمایا میری ذات بشر میں بشراں، رتبے دے لحاظ نال آقا دا مقام بڑا حال ہے۔ اوے اللہ جاندا میں تے کیا کرنا، میں آقا دی عظمت دے بارے اگر نظر مار کے ویکھنا، میں کہنا میرے آقا دی ہر ادا نو اللہ نے قرآن بنا چھڑیا ہے۔ اگر میں آقا دی حتاں نو ویکھنا اللہ نے وما رمیت اذ رمیت کہہ دیتا، اگر میں چہرے نو دیکھیا والسہا کہہ دیتا، اگر میں آقا دیاں زلفاں نو دیکھیا واللیل اذا سجا کہہ دیتا، آقا دے سینے نو دیکھیا علم نشرح لکا صدرک کہہ دیتا، اور میرے آقا علیہ السلام دی اگر میں چادر نو دیکھیا قرآن نے یا ایھا المدثر کہہ دیتا، پھر میں کیوں نہ کہاں اگر میرے آقا چلن تے رب دا قرآن بن جائے، میرے آقا بیٹھن تے رب دا قرآن بن جائے، میرے آقا سوم تے رب دا قرآن بن جائے، میرے آقا کھان تے رب دا قرآن بن جائے، میرے آقا پین تے رب دا قرآن بن جائے، میرے آقا مکی اندر جان تے رب دا قرآن بن جائے، مدینی اندر جان تے رب دا قرآن بن جائے، آقا احد اندر جان تے رب دا قرآن بن جائے، آقا بدر اندر جان تے رب دا قرآن بن جائے، پھر میں گل مقدی مقاما میرے آقا مسکران رب دا قرآن بن جائے، آقا زلفہ حلان تے رب دا قرآن بن جائے۔ اے جی آقا دا مقام تے شان، لیکن اسی جتھے آقا دی بات نو نور مننے ہاں، ذات نو ملن لگیاں اعتراض نہیں، لیکن اسی قرآن دے پابند۔ اگر قرآن اس چیز دی اجازت دے دے اللہ دی قسم ساڈی جماعت او ہے، ساڈا منہج موقف عقیدہ او ہے، نہ اسی کدے کسے پیر نو دیکھیے نہ اپنے باپ نو دیکھیے، آقا دی بات آ جائے پوری کائنات نو چھوڑ کے آقا دی بات نو سینے نہ لا لینے آ۔ کیوں لانے آ؟ او تے ہستی ہی بڑی حال ہے، او تے ہستی ہی بڑی حال ہے جدے بارے میں تے اکثر کیا کرنا، کیڑی ہستی ہے؟ اطیع اللہ و اطیع الرسول کہے قرآن حقانی، اوے پلے ہویا نو باہوں پکڑ کے آجو جس نے جنت جانا، اوے منو گالا کٹن والے ہو آجو جس نے جنت جانا، اوے منو پتھر مارنے والو آجو جس نے جنت جانا، اور میرے رستے اندر کنڈے کھلارنے والو آجو جس نے جنت جانا، اور میری وجہ تو میرے خبیب نو سولی چڑھانے والو آجو جس نے جنت جانا، اور میرے خون دے پیاسیو آجو جس نے جنت جانا، تے نال پیار بلاوے
او تے ہستی ہوئی نہیں آلہ وے اللہ جاندا جتھے بات نو نور منے ذات نو من سکنے اسی قرآن دے پابندہ دوجے مقام تے اللہ نے اعلان فرمایا اللہ فرماندے نے وَإِن كُنتُمْ فِي رَيْبٍ مِّمَّا نَزَّلْنَا عَلَىٰ عَبْدِنَا یارو اللہ دا قرآن ہے اللہ دا قرآن ہے میں کہنا ایک پاسے خطیب ہوئے ایک پاسے امام ہوئے ایک پاسے مفتی ہوئے ایک پاسے ابو جی ہوون ایک پاسے امی جان ہوون ایک پاسے اپنا جمعہ پتر ہوئے ایک پاسے اپنا ویر ہوئے میں کہنا ایک پاسے خطیب ہوئے ایک پاسے مفتی ہوئے انہاں نو سامنے کھڑا کر لے نالین قرآن اندر پکڑ لے اللہ دا قرآن پڑھ لے کدے دی اللہ نے قرآن اتارے ہے اللہ فرماندے نے وَإِن كُنتُمْ فِي رَيْبٍ مِّمَّا نَزَّلْنَا عَلَىٰ عَبْدِنَا فَأْتُوا بِسُورَةٍ مِّن مِّثْلِهِ وَادْعُوا شُهَدَاءَكُم مِّن دُونِ اللَّهِ إِن كُنتُمْ صَادِقِينَ اللہ فرماندے نے قرآن اساں جیڑا نازل فرمایا اپنے بندے تے نازل فرمایا ہے پتہ چلیا میرے آقا دی ذات نور نہیں آقا دی ذات ابد ہے آئیے اس تو آگے بڑھئے اور یارو ایک بات تے غور کرے آجے اللہ جاندہ ہے پچھلے جمعے اندر بھی دسیا سی اے سارا کچھ اسی کر سکنے کیویں نہیں کر سکدے سب تو پہلے نمبر تے جدی خوشی منانی ہوئے او دی ولادت تے غور کرنا چاہیے او دی پیدائش تے نظر دوڑانی چاہیے کیڑی تاریخ نو پیدائش ہوئی ہے میرے کلمہ پڑھن والے مسلمان ویرو ذرا غور کرے آجے توجہ کرے آجے اللہ پاک دی ہر بات دی اندر حکمت ہویا کر دیئے اللہ دی اربات اندر حکمت ہویا کر دیئے اگر جے میں علماء دے فتویاں تے غور کراں اللہ اکبر غور کرے آجے اللہ جاندہ جڑے رافضی نے جڑے شیعہ مسلک نہ تعلق رکھن والے انہاں دا موقع پہ میرے آقا دی آمد جڑی ہے 17 ربیع الاول نو ہوئی ہے میں کہنا انہاں نو تے نظر انداز کر دے وہ جڑے اعلیٰ حضرت نے احمد رضا خان صاحب فتاوی رضویہ جلد نمبر 26 تے لکھ دینے آپ بیان کر دینے میرے آقا دی ولادت 8 ربیع الاول نو ہوئی ہے اور یارو ایک کہہ رہے ہیں 17 نو ہوئی ہے ایک کہہ رہے ہیں 8 نو ہوئی ہے میں کہنا دنیا تے زندگی گزارن واسطے اللہ حضرت دے فتویاں تے نظر ماری جان دیئے اللہ حضرت دا فتوہ سامنے آ جائے کئی ایسی چیزاں نو نظر انداز کر دینے لیکن ساڑی بد قسم دیئے ایتھے اپنے ٹھڑ دا مسئلہ بن جاندہ ہے اپنے پیڑ دا مسئلہ بن جاندہ ہے ایتھی اسی سب کچھ بھول جانے چاولاں دے خاطر یا دنیا دے مال دی خاطر اللہ جاندے نے اسی انہاں چیزاں نو نظر انداز کر دینے یارو اج 12 ربیع الاول دا دن میں 12 ربیع الاول والے دن تو ہن 2 دن پیچھے چلے جاؤ 2 دن پیچھے چلے جاؤ 10 ربیع الاول دا دن گزرے ہے 10 ربیع الاول دا دن ہر بندے نو مشہور ہے ہر بندے دے علم دے اندر ہے ہر بندہ 10 ربیع الاول یعنی جیڑا عربی دا 10 دا دن آندہ ہے ہر بندے دے علم اندر ہوندہ ہے کئیوں نے جنہاں نو علم ایسا 11ویں دی کھیر پکانی ہے کئیوں نے جنہاں 11ویں دے ختم پڑھنے نے کئیوں نے جنہاں لوگاں نے شامل ہو کے کھانی ہے اللہ دی قسم میں دل دکھان واسطے گل نہیں کرن لگا بلکہ میں گل سمجھان لگا لفظ 11ویں بندے دے ذہن اندر آئے فوراً ذہن اندر بات آندی ہے کیڑی ہستی دے نام دی دیتی جاندی ہے جنہ دا نام گرامی پیر عبدالقادر جیلانی رحمت اللہ علیہ نے غنیت طالبین کتاب میرے ہاتھ اندر ہے غنیت طالبین دی اندر اللہ اکبر توجہ کرے آجے غور کرے آجے اس کتاب دی اندر واضح پیر عبدالقادر
कादिर जलानी ने, पीर अब्दुल कादिर जलानी रहमतुल्लाह अलैह ने 10 मुहर्रम दे हवाले नाल चंद चीज़ां बयान फरमाइयां ने। यारो ए किताब अल्लाह दी कसम है लिखन वाला कोई अहलुल हदीस नहीं जे। ए किताब किसी अहलुल हदीस दे खतीब ने नहीं जे लिखी, किसी अहलुल हदीस दे इमाम ने नहीं जे लिखी, किसी अहलुल हदीस दे मुफ्ती ने नहीं जे लिखी, किसी अहलुल हदीस दे इंसान ने फर्द ने छोटे बड़े ने नहीं जे लिखी। अल्लाहु अकबर लिखन वाले पीर अब्दुल कादिर जलानी ने और तर्जमा करने वाले शम्स सदीकी बरेलवी ने, उन्होंने इहदे अंदर 10 मुहर्रम दे हवाले नाल चंद चीज़ां बयान फरमाइयां। आप फरमांदे ने जदों नबी मूसा अलैहि सलातो वसलाम नो पानी तो दरिया चों निकाले आवे ओ 2 दिन 10वां ते रात 11वीं सी। हजरत अयूब अलैहि सलातो वसलाम नो जदों दुख ते बीमारियां नु दूर कीता दिन 10वां ते रात 11वीं सी। इंज गल्लां करदियां आखदे की ने हजरत ईसा अलैहि सलातो वसलाम जेड़े ने उन्हां नु जदों आसमानां ते उठाया गया आप बयान करदे ने उदों भी दिन 10वां ते रात 11वीं सी। ऐ बात करके ते नाल ही फौरन आखदे ने फरमांदे ने आका अलैहि सलातो वसलाम जदों पैदा होए ने उदों भी दिन 10वां ते रात 11वीं सी। ऐ किताब मेरे हाथ अंदर है, अल्लाह जानदा कोई लिखन वाला हुल हदीस नहीं। मैं कहना अगर जे ऐ हालत वेखिए एक पासे और रावदी जलूस निकालन मातम दा ते दूजे पासे जे खुशी दा इजहार करिए। यारो बंदे आखदे ने अकल तस्लीम नहीं करदी। ऐ बात मैं क्यों कीती है? ऐ पीर साहब ने अपनी किताब अंदर बयान फरमाई है। पता चलिया कि मेरे आका दी वलादत दी हकीकत दा इलम नहीं। कई लोग ना बंदे दे ज़हन नू गुमराह करने वास्ते आखदे ने गैर मुस्लिम की कवेगा ऐ जी अज तक तुहानू अपने नबी दी वलादत दा इलम नहीं केड़ी तरीक नो होई है, ओही दे बारे असी कुछ नहीं कह सकदे। इहदियां हिकमतां नू मेरा मालिक ही जानदा है, मेरा खालिक ही जानदा है। हले तरीके वलादत वाज़े नहीं ते ऐ हालत ते ऐ कैफियत है। अगर वाज़े हकीकत ते मबनी हो जाए ते फिर की बनेगा? अल्लाह तो दुआ फरमाओ अल्लाह साडे हाल ते रहम फरमाए। अल्लाह आका दे नाल सच्चा प्यार करने दी तौफीक अता फरमाए। हजरात आइए गौर कीजिए, पता चलिया मेरे आका अलैहि सलातो सलाम दी जात नूर नहीं, नाल पता चलिया कि मेरे आका दी वलादत जेड़ी है ओदी तारीख दा सही मानिया दी अंदर इल्म नहीं। लेकिन जेड़ा 12 रबीउल अव्वल दा दिन वे पूरी दुनिया जानदी है, ओ दिन वे जिस दिन आका इस कायनात नू छड़ के गए ने, जिदों आका इस हस्ती नू छोड़ के गए ने। मेरे कलमा पढ़ने वाले मुसलमान वीरा अल्लाह जानदा लोकां ने तेंज परमड़ कट्टे होए ने। माड़ी जी गल करो ते फतवा दे दियो, माड़ी जी गल करो ते फतवे ला दियो। मैं कहना वहाबियो एवं बिला वजह किसे ते फतवे ना लाया करो। मैं सहीहुल बुखारी दी अंदर एक हदीस पढ़ी है, मेरे आका अलैहि सलातो वसलाम ने फरमाया 2 बंदे ने, एक बंदा अल्लाह अल्लाह करने वाला है, एक बंदा जेड़ा दीन तो बड़ा दूर वे, जेड़ा नमाज़ां पढ़ने वाला है, अल्लाह नू याद करने वाला है, अपने नाल दे साथी नू आंदा है यार अल्लाह नू याद करया कर। जिंदगी दा कोई इल्म नहीं केड़े मोड़ ते खत्म हो जावे ओनू बड़ा आखदा रहा। जिवें असी बार बार कहिए वीर नमाज पढ़िया कर, अंकल जी नमाज पढ़िया करो, चाचू जी नमाज पढ़िया करो, ताया जी नमाज पढ़िया करो, बेटा जी नमाज पढ़िया करो, अब्बा जी नमाज पढ़िया करो। जिदों बंदा अक जांदा है थक जांदा है, बंदा बेसागता कह जांदा है जा बेहद या तेनू ते हदैत ही नहीं आनी। एनजीओ ने कह दिता मैनू इंज लगदा कि तू ते जहन्नम दा बालन बन जाएगा, तू ते जन्नत अंदर नहीं जाएगा। मैं दिन रात तेनू कहना अल्लाह अल्लाह करया कर। मेरे आका फरमांदे ने इत्तफाक कैसा होया, उस बंदे नू अल्लाह ने हदायत दे छड़ी है। दोनों बंदे दुनिया तो चले गए ने। ओए सत्तो की दे रहने वाले हो, कुरान और सुन्नत दे परवाने हो, अल्लाह दी कसम है मेरे ते लख फतवे लगन ते मैनू परवाह नहीं। मैनू लख मरतबा गालां
گالاں دتیاں جان تے پرواہ نہیں، مینوں گستاخ آکھیا جائے تے پرواہ نہیں، لیکن میں کہنا اپنے جملیاں تے غور کریا کر۔ کئی مرتبہ ایسے جملے بولے جاندے نے جدے نال قرآن دی عہد دی نفی ہو جایا کر دیے، جدے نال آقا دی حدیث دی مخالفت ہو جایا کر دیے۔ میرے آقا دی نال الفاظاں تے غور کری، نہ امی فتوے لا دیا کرو، نہ امی کسے نو ممدہ کہہ دیا کرو۔ اگر وہابی بلا وجہ فتوے لاندہ ہے اللہ دی عدالت چ کتے مجرم نہ بن جائیں، اگر حنفی فتوہ لاندہ ہے اللہ دی عدالت چ کتے مجرم نہ بن جائے۔ میرے آقا فرماندے نے جیڑا بندہ نمازاں پڑھن والا ہے اللہ اس بندے نو جہنم دی اندر سٹ دین گے، دوجے نو جنت دی اندر سٹ دین گے۔ اے ستو کی والیا او بندے نو پوچھیا آکھیا جائے گا، اللہ کہن گے اے میرے بندیا جنت عطا کرن دا جہنم اندر سٹن دا اختیار میرے کولے، تیرے کولے کی اختیار ہے؟ اینو تو جہنمی کہہ چھڑیا سی، تیرے کولے دا کی اختیار ہے؟ او یارو جے کوئی چنیاں نہ لائے نہ کیا کر گستاخے، اگر کوئی نچے نہ تے نہ کیا کرو گستاخے، اگر کوئی نعرہ بازی نہ کرے تے نہ کیا کرو گستاخے۔ سوچ کے گل کریا کر، اگر جے میرے اندر گستاخی نہیں تے میرے تے الزام لگ رہا ہے، اگر میں آقا دا دیوانہ وا تے میرے تے الزام لگ رہا ہے، اگر میں آقا دا پروانہ وا تے میرے تے الزام لگ رہا ہے، اگر میں آقا دا مستانہ وا تے میرے تے الزام لگ رہا ہے۔ او یارو ایک ہی چیز چنیاں سی تے جانا قربان کرن نو تیار ہاں۔ آ ویکھ لینا سا موقع آپ دیتا لوگاں نو، غیر مسلمانوں آپ سا موقع دیتا ہے۔ اور میں کہنا کلمہ پڑھن والے یا مسلمان ویرا اپنے دل تے ہاتھ رکھ کے ذرا اس بات تے غور کریں۔ اج فرانس دے اندر انہاں ظالماں انہاں یہود و انصاراں نے میرے پیغمبر دی توہین کیتی ہے۔ ہر بندہ حرکت دی اندر آیا ہے، ہر بندہ جیڑا اپنی محبت کا اظہار کر رہا ہے۔ اور میں تیرے کو سوال کرنا چاہنا، اور ساڑیاں عقیدتاں ساڑیاں محبتاں اگر غیر مسلم ساڑے سامنے رکھ دے، اللہ دی قسم ہے اسی او دا دفاع نہیں کر سکتے، اسی او دا جواب نہیں دے سکتے۔ تسی کہو گے کیویں؟ اور میں کہنا جڈی مرضی آلہ جتی ہووے، سونے دی جتی بنا لے، چاندی دی جتی بنا لے، میرے ویر سونے دی بنائے گا ہوئے گی تے جتی ہوئی، جتی پاویں سونے دی ہوئے گی تے جتی ہوئی ہوئے گی۔ انصاف نہ دسنا میں بازاروں جتی لے کے آواں، میرا کوئی ویر میری گل دا غصہ نہ کرے، انہوں کسے بندے نے پایا بھی نہ ہوئے، پا کے چیک بھی نہ کیتا ہوئے، میں بھی چیک نہ کراں، تو آڈے وچوں کسے بندے دا جتی دی اندر میں نام لکھ دیواں، نام لکھ کے تے میں اپنے دروازے تے لا دواں۔ اللہ دی قسم ہے جدا نام لکھ کے لاواں گا، کہے گا حضرت جی جا جتی اتار دو نہیں تو میں تواڈی گردن ہی اتار دیاں گا۔ اینا میں گیا گزرے آواں، میرا نام تو جتیاں تے لکھ دا پیا میں۔ اور یارو کدے سوچیا کر اگر این جی غیر مسلم جتی دے اوپر اللہ جاندہ کئی مرتبہ سوشل میڈیا دے ذریعے ایسیاں جتیاں ویکھی دیاں نے، اینا سالمہ میرے نبی دیاں گستاخیاں کر دینے، نالو پر نام لکھ دین دینے، تھلے ویر محبت دا اظہار کر دینے، یار فلاں کمپنی دی جتی تو بائی کارڈ کر دے وہ، اے آقا دے گستاخ نے لوگ اپنی محبت دی رائے پیش کر دینے۔ اگر غیر مسلم کرے تے غلط ہے، اگر میں بڑے ذوق دے نال، بڑے شوق دے نال، بڑے پیار دے نال، بڑے اخلاص دے نال اپنا پلہ بھی لاواں، جیب چو پیسے بھی دواں، میں سپیشل جوتی خریداں، جوتی پاویں چھوٹی بناؤ پائیں بڑی بناؤ، آندے نے نہ چوری لکھ دی تے چوری ککھ دی، او دی اندر میں آقا دا نام لکھا یارو توہین نہیں تے کی توہین ہے۔ اوہ چاہی دا کیسی آقا دا نام سجانا ہی اپنے دل تے سجانا، آقا دا نام سجانا ہی اپنی زبان تے سجانا، آقا دا نام سجانا ہی تیرے ہتھاں تو نظر آوے۔ اوہ کی مانا تیرے ہاتھ جڑے نے چوری کر سکدے نے، لیکن تیرے ہتھاں تے آقا دے نام دا اس قدر رنگ چڑھ جائے سامنے تیرا زیور پہ آوے زیور نہ اٹھاوے، کیونکہ میرے آقا دے
نام دی تربیت میرے ہاتھاں تے چڑھ گئی ہے اوے چاہیدا کی سی اپنے جسم تے آقا دے نام دی تربیت نظر آندی لیکن اج اساں جتیاں نال مشابہت دے دتی ہے نا میرے ویر نا میرا ویر اللہ جاندا انہاں ظالماں بے ایماناں نے میرے آقا دے خاکے بنائے نے انشاءاللہ تباہ ہو جان گے ذلیل و رسوا ہو جان گے انشاءاللہ یقیناً اس کائنات اندر جیڑا بھی ظالم آیا ہے جنہیں آقا دی گستاخی کیتی ہے اللہ نے انہیں عبرت دا نشانہ بنایا ہے اور انشاءاللہ الحمدللہ کوئی چیزاں ایسیاں ہوندیاں نے جنہاں نو بندہ دبان دی کوشش کردا ہے او اتنی ہی عروج تے جاندیاں نے جنہ آقا دا نام مٹان دی کوشش کرن گے اتنے ہی اللہ دی رحمت نہ بلندیاں تے جائے گا لیکن ذرا غور کرے حج توجہ کرے آجے او یارو ذرا غور کریں توجہ کریں میرے آقا علیہ السلام دا نام لکھ کے مجسمہ بنا کے اگر وہ بازاراں دی اندر وہ نہ لائے نے کیا اج اسی اپنیاں موٹر سائیکلاں تے آقا دا نام چنڈی تے لکھ کے نہیں لائی بازاراں اندر نہیں لائیاں ہنیری آئی بارش آئی طوفان آیا ہنیری نال چنڈی اڈی زمین تے گر گئی تے میرے آقا دا نام زمین تے گر گیا میں کہنا عداوت مخالفت اپنی جگہ لیکن ویکھیا کرو کتے آقا دے نام دی بھی گستاخی نہ ہو جاوے سجا اپنے دل تے نام آقا دا تربیت کر اپنے جسم دی اپنے ظاہر دی اپنے باطن دی تربیت کرنا اے سونے آجے چنڈی رکھم تے دل کر دے اپنے چہرے تے پیغمبر دی سنت سجا لے جیڑی ہنیری آیا اڈے نا تے بارش پیاں گلے نا اے او چنڈی ہے جیڑی چنڈی نے تینوں قبر اندر بھی تیرے کا پانا ہے اے جڑیاں چنڈیاں ہی لانے آنا اے وقتی طور تے زد اندر تے کم آ جاندیاں مخالفت اندر تے کم آ جاندیاں لیکن سوچیا کر کتی اللہ دی عدالت مجرم نہ بن جائیے یارو لکھانی کروڑاں روپیہ خرچہ آندا ہے وہ کدے دا کوئی 1% بھی فائدہ ہویا ہے کوشش کریا کرو غریبانہ تامن ہو جاوے اگر جو اصولی طور تے ویکھیا جائے یارو اج دا کیڑا دن وے جس دن صحابہ تے قیامت برپا ہوئی ہے کیڑا دن وے جس دن میرے پیغمبر علیہ السلام دے گھر والے بڑے پریشان تے بڑے ہی غمزدہ نے اس بات اندر تے سارے آندہ اتفاق ہے اللہ جاندہ نا فتوے لایا کرو میں کہنا کوئی بھی انسان اللہ دے سونے پیغمبر علیہ السلام دے بارے یا کسے بھی نیک شخصیات دے بارے کسے بھی نیک ہستی دے بارے جدو انسان لفظ موت بول دے اللہ جاندہ سی کہہ دینے ابھی گستاخ ہو گیا ہے اللہ دا قرآن سنیا جے اللہ فرمان دینے ام کنتم شہداء اذ حضر یعقوب الموت اذ قال لبنیہ ما تعبدون من بعدی قالوا نعبد الہک و الہ آبائک اللہ فرمان دینے کیا تساں ویکھیا نہیں جدو نبی یعقوب علیہ السلام تے موت دا وقت آیا پتہ چلیا کہ موت انبیاء تے بھی آ سکتی ہے موت انبیاء تے بھی آئی ہے حضرات جڑی گل میں دسنا چاہنا میرے آقا علیہ السلام نے جنازے تو فارغ ہوئے نے 28 سفر دا دن میں میرے آقا جنازے تو فارغ ہوئے نے میرے آقا اپنے گھر دی طرف آ رہے نے میرے آقا علیہ السلام دے سر مبارک دے اندر میرے آقا دے سر اندر درد شروع ہو گئی تکلیف شروع ہو گئی آقا علیہ السلام کر آئے نے میرے آقا نے کپڑا رومال نما اپنے متھے تے انج سر دے نال بن لیندے نے تے آقا علیہ السلام نا جدوں کر آندے نے حضرت امی عائشہ رضی اللہ تعالی عنہا میرے آقا علیہ السلام دے کول بیٹھ جاندیاں نے
آخدیاں نے آقا علیہ السلام نو اللہ اکبر جدو آقا دے کول تشریف فرمانے تے آپ فرماندیاں نے آقا جی میری طبیعت دی اندر بھی کچھ خرابی ہے، میری صحت بھی کچھ بہتر نہیں۔ میرے آقا علیہ السلام فرماندے نے نہیں عائشہ اگر تو میری زندگی دی اندر دنیا تو چلی گئی، اگر میری زندگی دی اندر جہان نو چھڑ کے چلی گئی، میں تینوں اپنے ہتھی غسل دیواں گا، میں تینوں اپنے ہتھی کفن پہناواں گا، میں آپ تینوں قبر دی اندر اتاراں گا، میں آپ تیری قبر تے تیرے لئی دعا فرماواں گا۔ تی امی عائشہ رضی اللہ تعالیٰ عنہا کی آخدیاں نے فرماندیاں نے ہاں تسی آندے ہوو گے کہ عائشہ دنیا تو جائے تے تسی ہو نکاح کر لو۔ او یارو کی پتہ سی میرے آقا دیاں ہے آخری باتاں نے، آخری گلاں نے، اور کدے غور نہیں جے کیتا اپنا دنیا تو جاندا ہووے جدوں انج دیاں گلاں کردا اللہ جاندا اس بندے دی تے جان ہی نکل جاندی ہے، اس بندے دا تے دنیا تے اس طرح دے حالات بن جاندے نے کہ جویں ایدے تو پہلے شاید میں ہی نہ مر جاواں، اس تو پہلا کتے میں ہی دنیا تو نہ چلا جاواں۔ میرے آقا علیہ السلام نو اتنا بخار ہے، میرے پیغمبر علیہ السلام نو دو بندیاں جنہ تیز بخار ہو جاندہ ہے۔ میرے آقا دی طبیعت جڑی ہے دن پہ دن ڈاؤن ہوندی جا رہی ہے، جسم اندر استطاعت کٹ دی جا رہی ہے، کمزوری آئی جا رہی ہے۔ آقا علیہ السلام مسجد دی اندر جاندے نے، نماز پڑھاندے نے، بلکہ اس طرح بھی میرے آقا دی کفیت ہوئی ہے۔ آقا علیہ السلام نا 12 ذوالحج تو 7 ربیع الاول دا دن آیا ہے۔ میرے آقا علیہ السلام فرماندے نے، آپ فرماندے نے اے میرے پروانیوں، اے میرے مستانیوں 7 کنویاں دا پانی لے کے آؤ نا، 7 کنویاں دا پانی لے آندا جاندا ہے۔ میرے آقا علیہ السلام نے ایک ٹپ اندر بٹھا دیتا جاندا ہے۔ آقا علیہ السلام تے اس 7 کنویاں دے پانی نو بہا دیتا جاندا ہے۔ آقا علیہ السلام دے بخار اندر کچھ کمی آ جاندی ہے تے سونے پیغمبر علیہ السلام مسجد نبوی دی اندر آندے نے، بلکہ حدیث اندر آندہ ہے میرے آقا دی اتنی جسم اندر کمزوری ہے، انج ایک پاسے حضرت عباس نے، ایک پاسے حضرت علی المرتضیٰ نے انہاں دے کندیاں تے انج ہاتھ رکھے نے تے میرے آقا انج مسجد نبوی دی طرف جا رہے نے۔ آقا دے جڑے انگوٹھے نے انج زمین تے رگڑ دے جا رہے نے، زمین تے انج لینا دے جا رہے نے۔ میرے آقا علیہ السلام و ذرا میرے کلمہ پڑھنے والے مسلمان ویرا، آقا دے دیوانیاں دا کی حالت ہوئے گی، کی کفیت ہوئے گی، کی صورتحال ہوئے گی۔ اللہ دی قسم ہے جدے نال جنہ پیار ہوئے او دا دنیا تو جانا زیادہ غمگین بن جاندہ ہے، او دا دنیا تو جانا زیادہ پریشانی دا سبب بن جاندہ ہے۔ میرے آقا علیہ السلام نو ممبر رسول تے ممبر تے بٹھایا جاندہ ہے۔ میرے آقا علیہ السلام نے خطبہ ارشاد فرمایا ہے۔ آقا علیہ السلام فرماندے نے اے میرے ماننے والوں یارو میرے آقا دی تعلیم تے غور کرو، 7 ربیع الاول دا خطبہ میرے آقا دا پڑھ کے ویکھو کی ہے۔ اللہ جاندا ہے جنی اسی اللہ دے گھر اندراں ممکن ہے سانو شاید دا علم نہ ہوئے تے 12 ربیع الاول دا تے بڑا رولا پاندے ہاں، بڑا شور شرابہ کرنے ہاں، کدے غور تے کر کے ویکھنا۔ میرے آقا فرماندے نے اے میرے پروانیو حالہ میرے پیغمبر دی ذات معصوم عن الخطا ہے، جنہ کو غلطی ہوئی نہیں، جنہ کو غلطی دا تصور کیتا جا سکدا نہیں۔ میرے آقا علیہ السلام فرماندے نے اے میرے پروانیوں، اے میرے مستانیوں، اگر میرے کولو کوئی غلطی ہوئی ہے تے میرے کولو دنیا تے بدلہ لے لو، میں کل قیامت واللہ دے ہاں بدلہ نہیں دیواں گا، میرے کولو دنیا تے بدلہ لے لو۔ میرے پیغمبر علیہ السلام دا ایک پروانہ صحابی ہے انج اگے نکلے ہے، آخدہ آقا جی ایک مرتبہ جنگ تے جا رہے ساں تے پتہ نہیں تسی سواری نو چھڑی مارا لگے سو، او دو منو چھڑی لگ گئی سی تے میں چاہنا وا میں اج تواڈے کولوں بدلہ لے لواں۔
صحابہ کرام اندر ایک غم دی لہر چھا گئی، او کچھ خیال کر، آقا دی کیفیت ویکھ تو بدلیاں دا سوچنے پیا۔ میرے پیغمبر دا پروانہ صدیق اگے آئے، آکھ دینے آقا اجازت ہوئے تہاڈی جگہ تے میں چھڑی کھا لینا۔ آقا فرماندے نے حسن بیٹا، حسین بیٹا، جاؤ کرو چھڑی لے کے آؤ۔ چھڑی مگوائی جاندی ہے، میرے صدیق اگے آئے نے، آکھ دینے آقا میں حاضر ہاں۔ آقا نے منع فرما چھڑے ہے۔ عمر آئے نے، آقا میں حاضر ہاں۔ میرے عثمان آئے نے، آقا میں حاضر ہاں۔ سیدنا علی آئے نے، آقا میں حاضر ہاں۔ اور یارو نانیاں نو دوتریاں نال انوکھا پیار تے دوتریاں نو نانیاں نال انوکھا پیار ہوندا ہے۔ دادکیاں نال بھی محبتاں ہوندیاں، لیکن اللہ جاندا ویکھیا جو پیار نانکیاں نو اپنیاں دے نال ہوندا ہے، یعنی دوتریاں نو اپنے نانیاں نال ہوندا ہے، او کیفیت ہی الگ ہوندی ہے۔ میرے پیغمبر علیہ السلام دے نواسے، او یارو کی سما ہوئے گا جدی بیٹی جنت دی سردار ہے تے جدو حسن و حسین چھڑی لین گے ہون گے، دسیا ہوئے گا اللہ ایک صحابی تے نانا جان کولوں بدلہ لینا چاہندا ہے۔ او یارو دو بیٹیاں تے ویسے ہی مر مک جاندیاں، کی حالت کی سما ہوئے گا۔ میرے آقا دے نواسی آندے نے، آقا نانا جان سانو اجازتاں دے وہ اسی بدلے دین واسطے تیار ہاں۔ میرے آقا فرماندے نے نہیں بیٹا بیٹھ جاؤ۔ جدو انج میرے آقا نے چھڑی دیتی ہے، آقا لگیا میرے کولو بدلہ لے لے۔ میرے آقا نو کہنے لگا اے ستو کی والیا اگلے الفاظ سنے گا تڑپ جائے گا، جنہ تیرے دل اندر آقا دا پیار ہوئے گا اتنی تیزی نہ شہ تیری آنکھاں اندر بھی آنسو آ جانا۔ میرے آقا علیہ السلام نو کہنے لگا آقا جی جدو منو چھڑی لگی سی اس وقت میرے جسم تے قمیض بھی کوئی نہیں سی، میں چاہنا اپنے جسم تو کپڑا اتارو، میں تہاڈے جسم تے چھڑی مارنا چاہنا۔ میرے آقا علیہ السلام نے قمیض اتاری ہے، میرے آقا دا پروانہ صحابی ہے، اکھاں چاہ سونے جدو آقا نے قمیض اتاری ہے، این چھڑی نو سیڑ تے سڑ دیتی آقا دے سینے نہ سینہ لا لیندہ ہے۔ آندہ آقا جی اے ایک جام کی ہے، لکھاں جانا ہوں تے میں تہاڈے تو قربان کر دے ماں۔ اصل اندر میں چاہنا سا میں اپنا جسم تواڈے جسم نہ لاواں تاکہ میرے تے جہنم دی اگ نو اللہ حرام فرما چھڑے۔ میرے آقا نے خطبہ ارشاد فرمایا ہے او یارو صدا واسطے اساں بیٹھ نہیں رہنا، اج اسی جننے بھی اللہ دے گھر اندر آئے ہاں اللہ دا واسطہ دے کے کہنا چاہنا آج دن 12 ربیع الاول دے آقا دیاں آخری وصیتاں نہیں پلے بن لو۔ نظریات اپنی جگہ، اختلافات اپنی جگہ، لیکن میرے ویرو اصلاح ہونی چاہیے دیئے۔ میرے آقا نے کی درس دیتا ہے اگر میرے نر شکوے نے تے اج دلاں نو صاف کر لو۔ اسی اج نہیں اللہ دے گھر اندر اپنے اپنے گریبان اندر جان کر کے ویکھیے، اگر واقعی دل اندر آقا دا پیار تے آقا دی محبت ہے، باپ نال ناراضگی تے اج صلح کر لیں، ماں نال ناراض تے اج صلح کر لیں، بھائی نال ناراض تے اج صلح کر لیں، ہمسائے نال ناراض تے اج صلح کر لیں۔ او میرے ویر زندگی دا کوئی پتہ نہیں، شاید اج دے نصیب اس کائنات تو ٹر جائیے، اے تے میرا مالک کی جاندا وے جدے نال وی شکوے نے اج آقا دی سیرت عمل کر دیاں اپنی دلاں نو صاف کر کے جائیں۔ کی خیال ہے کرو گے نا انشاءاللہ؟
साड़ी आल की ये गल सुनी पल्ला चाड़िया टुर गए अपनी सिद्धां ते मोकफां ते कायम रहे। मेरे कलमा पढ़न वाले मुसलमान वीरा असल मुसलमान बन जा। जदों जानवर बंदा मुसलमान बनदा है अल्लाह जानदा फिर लोकां नूं गुस्ताखी दा मौका नहीं मिलदा, गुस्ताखी करन दा मौका नहीं मिलदा। लेकिन अल्लाह पाक दी रहमत दे नाल इस बात अंदर शक नहीं, फ्रांस होवे, अमेरिका होवे, यूरोप कोई भी मुल्क होवे, किसी भी इलाके लोग होवन, अगर आका दी गुस्ताखी करनगे इंशाअल्लाह मर जावांगे, पर आका ते आज आका दी गुस्ताखी नूं बर्दाश्त असीं करांगे। पक्की गल जान देनी पई ते दिओगे, माल देना पिया ते वो नदियों ज्यादा चुप कर गए ने। ओ यारो जे आका दी अजमत अंदर जान भी टुर जाए सौदा अल्लाह जानदा है महंगा नहीं जे सस्ता है। अपना अपना किरदार अदा करो। आज जिस तरह वेख ले आका दी हदीस नूं छड्डिया, आका दे मिशन नूं छड्डिया ते लोगां ने रुख उधर कर ले जिथे आका दी हदीस दी तालीम दी जांदी है। आ पेशावर दा वाकया चंद दिन कबल वेखो ते सही मीडिया सोशल मीडिया दे जरिए नजर मार के वेखो यारो। सोचिया करो किसे मासूम बच्चे ना जुल्म होवे, सोचिया कर घर अंदर मेरा भी बच्चा है वे, किसे बेवा औरत ना ज़्यादती होवे, सोचिया कर साडियां भी बेटियां है ने यारो। मासूम बच्चे ने धमाके होया, ऐसा धमाका होया कई बच्चे बेचारे जहान नू छड़ के टुर गए। मेन टारगेट की है इस्लाम तो लोग मुतनफर हो जान, दीन तो लोग दूर हो जान, मसाजिद तो लोग दूर हो जान, इन्हां दे दिलां चों आका दा प्यार मुक जाए। लेकिन अल्लाह दी कसम है पाकिस्तानी मर दे सकदे ने पर साडियां सीनियां चों आका दा प्यार खत्म नहीं कर सकदे। बड़ियां कोशिशां कीतियां किते नेट दे जरिए, किते मोबाइलों के जरिए, किते फेसबुक के जरिए, किते व्हाट्सएप के जरिए, किते कोई ऑप्शन, किते कोई ऑप्शन, किते कोई फहाशी, किते कोई फहाशी, और सारियां चीज़ां अपनी जगह। लेकिन अल्लाह दी कसम है आका दी हुर्मत दे वास्ते असी किसी किस्म की भी लचक अपने अंदर ले आवांगे नहीं। फिर असी नहीं वेखना मैं वहाबी हाँ, असा नहीं वेखना मैं बरेलवी हाँ, असा नहीं वेखना मैं हनफी बरेलवी देवबंदी हाँ। अल्लाह दी रहमत के नाल अगर जान दी जरूरत पई अपनियां जाना कुर्बान कर दियांगे, माल दी लोड़ पई माल कुर्बान कर दियांगे। करोगे ना इंशाअल्लाह। ते जरा टोटल पंप है ना उन्हां फ्रांसियां दा, फ्रांस वाले जिन्हां ने आका दी गुस्ताखी कीती है। जिवें शैल वाले पंप तो तेल दा परहेज कर दिओ, आज तो बाद अपना ज़हन बना लो टोटल पंप तो तेल नहीं पुआना। जिस हद तक होए आका नाल मोहब्बत दा इजहार करया करो। अगर जे वाकयातन इस चीज नू पल्ले बन लोगे ना, जिवें वो छोटा जा परिंदा नबी इब्राहिम अलैहिस्सलाम दी चीका ते चुंझ अंदर पानी दे कतरे सड़दा, किसी ने आखिया तेरी कतरियां नाल अग बुझ जानी है। फरमाया अग बुझे ना बुझे मेरा चलो नाम उस लिस्ट आ जाए जेड़े नबी इब्राहिम दे मनन वाले। असी ये तेल ते पवाने ही और थोड़े पंप ने ते नियत करके मालका पंप सामने में अल्लाह तेल पवा सकना, लेकिन उस कंपनी दा जिन्ना तेरे महबूब दी गुस्ताखी कीती है इस पंप तो तेल की मैं इधर देखना भी पसंद नहीं करता। आ जेड़े रियो बिस्कुट वगैरह खाने ने पाकिस्तानी खा लो, होर जेड़े या कंपनियां दे रियो बिस्कुट वगैरह टिकशुक जेड़े अजीरा प्रेस वगैरह ए सारे उस कंपनी दे ने। इन्हां तो परहेज करो, अल्लाह दी कसम है बिस्कुट तो बगैर बच जावांगे पर आका दी मोहब्बत तो बगैर नहीं बचांगे। हर चीज तो बगैर बच जाएंगे, लेकिन आका दी जो मोहब्बत दिल चो निकल गई ना ईमान टुर जाना है। ईमान टुर गया ते गैरत टुर जानी है, गैरत टुर गई ते बंदा बगैरत बन जाता है, किसी किस्म का हया दिल लमदा नहीं रहिंदा। आओ मैं गल मुकदी मकावा जेड़ी गल करना चाहना मेरे कलमा पढ़न वाले मुसलमान वीरो। आका अलैहिस्सलाम ने खुतबा इरशाद फरमाया है, मेरे पैगंबर अलैहिस्सलाम ने खुतबा इरशाद फरमाया है और मेरे आका ने वसी
वसीयतां फरमाइयां, कोई बदला लेना चाहता कोई होर भी है ते मैं हाज़र हाँ। मेरे आका अलैहिस्सलातु वस्सलाम कर ली जाया जांदा है, अगों नमाज दा टाइम होया है, ओदे तो बाद मेरे आका मस्जिद दे अंदर तशरीफ नहीं ले आए। मेरे आका अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया नमाज दा टाइम होया, आका दे इंतजार है। आका नू होश आया है, आप फरमांदे ने मुरू अबा बकरिन फलयुसल्लि बिन्नास। मेरे आका फरमांदे ने अबू बकर नू आखो नमाज पढ़ावन। मेरे कलमा पढ़न वाले मुसलमान वीरा मैं गल नू खत्म कर लगा, मैं गल मुकदी मकावा। अल्लाह दी कसम उठा के आमना, अल्लाह दा कुरान मेरे हाथ अंदर है, खुदा दी कसम जे मैं किसे बुजुर्ग दी नफी नहीं जे करदा, मैं ते आप बुजुर्गां दा खिदमत गुजारा, मैं ते आपने कवलियां दी इज्जत करने वाला, मैं ते आप बुजुर्गां दा एहतराम करने वाला। क्योंकि मैं वेखिया अल्लाह जानदा है, कब्रिस्तानां दे मैं रुख करके वेखे ने, पहला बड़ियां गल्लां कर लईदियां सन, पहला एवें अटैक कर लईदे सन, लेकिन मैं ऐसे हालात वेखे ने कईयां इलाकियां दी अंदर अगर कब्र खोदी गई है ओदे विचों जे मैयत दुरुस्त निकली है ओदे बारे तहकीक कीती है, यार इदा अमल की है, इदा अमल की है जिदी वजह तो दुरुस्त मैयत निकली है। इनू साल नहीं 2 साल नहीं 5-10 साल तो बाद पानी आया है, कब्र जेड़ी है मैयत ऊपर आ गई है ते मैयत भी बिल्कुल दुरुस्त है। मेरे कलमा पढ़ने वाले मुसलमान वीरो अगर ओदे राज दी तहकीक कीती है ते पता चलिया ए बंदा अखलाक दा बड़ा आला सी। कमियां ते हर बंदे च ने, कई जगह ते मैं मंजर अखां नाल वेखे ने, क्योंकि तुसी जानदे हो कोई कब्रिस्तान दा ऐसा मसला बन जाए कब्र दा, लोग आके उलमा नाल राबता करदे ने, खतीबा नाल राबता करदे ने। मेरे कलमा पढ़न वाले मुसलमान वीरो सूबाई कब्रिस्तान जेड़ा मीर मोहम्मद वाला कब्रिस्तान है उत्थे वेखे कब्रिस्तान अंदर इत्तफाकन दुआ वास्ते एक कब्र वेखी बिल्कुल गिर गई है, जेड़े साथियां दे उत्थे दफनाए होए ने जाके जरा नजर मारिया जे किते तुहाडे अपने प्यारे दी कब्र ना होवे, यारो दी हालत क्यों एवें दियां बणियां ने। फिर उत्थे नजर हुंदा जे मज्जां दे पैर लगे ने, डंगरां दे पैर लगे ने। ओ कलमा पढ़न वाले मुसलमान वीरो अल्लाह तो डर जावो, ओए खास कर मैं वहाबियां नू कहांगा अल्लाह तो डर जाओ, मरना जे मौत तुहानू भी आनी जे, कब्र दे अजाब बड़े सख्त जे, मौत वालियां घड़ियां बड़ियां सख्त जे। सही मुस्लिम पढ़ के वेखो, मेरे आका ने ऐलान फरमाया है, आप फरमाते ने कब्रिस्तान अंदर जुत्ती पा के भी ना जाया करो। असी कब्र तैयार करिए ते जुत्ती पा के कब्र दे उत्ते, मैं इस्लाम दा ठेकेदार, तनकीद एक दूसरे ते बढ़ चढ़ के करनी पर अपने गिरेबान अंदर जां करके नहीं देखना। मुहद्दिसीन ने दी तफसीर अंदर बात बयान फरमाई, अगर कब्रिस्तान अंदर कंडे वगैरह ने फिर जुत्ती पा के जा सकते हो, पर उस तरह जावो तुहाडा जेड़ा पैर वे किसे कब्र दे ऊपर ना आ जावे। इतना मुहतात ओ यारो जिथे जुत्ती पान तो आका मना करन, असी हनफी सदाइए असी वहाबी सदाइए ते मज्जां लैके कब्रिस्तान अंदर जाइए, कादे मुसलमान बारिश नाल कुछ मिट्टी बह गई, मज कब्रिस्तान अंदर आई, स्लैब ते पैर आया, स्लैब टुट गई, लोकां ने आख्या फलाना ते बंदा ही बड़ा बुरा ही, ओदी ते कब्र ही सारी बह गई। जिम्मेदार कौन बनिया जेड़ा जानवरां नू कब्रिस्तान अंदर लैके। असी बड़ा फकर समझने कोई रोके ते सही, बकरियां चारिए ते कब्रिस्तान अंदर, डंगर लेके जाइए कब्रिस्तान अंदर, कदा ख्याल करया करो और कब्रिस्तान अंदर अक्सर जाया करो। ताई मेरे आका ने फरमाया सी कम अज कम जुमे वाले दिन अम्मी या अबू दुनिया तो टुर गए ने, उन्हां दी कब्र ते जाके दुआ करया करो। दुआ फरमाओ मेरी अम्मी जान वास्ते भी अल्लाह उन्हां दी कब्र नू जन्नत दा बाग बनाए। अल्लाह तेरे जितने बंदे आए, किसे दी मां, किसे दा अबू, किसे दा भाई, किसे दा कोई भी दुनिया तो गया है बेटे, अल्लाह उन्हां दियां कब्रां नू जन्नत दा बाग बना। तवज्जो करया करो, गौर करया करो। अदरा जड़ी बात करना चाहना वा, मैं गल मुका लगा वा।
آقا دے آخری الفاظ دس لگا وا ویکھ لو میری بات تو تسی توجہ کیتی ہوئے گی اصول دی بات آئے وہابی نے جڑے جتی دا پرہیز نہیں کر دے تے میں نتر کے آکھیا غلط ہے وہابی جتی پا کے قبر تے چڑھے غلط ہے حنفی جتی پا کے قبر تے چڑھے غلط ہے شیعہ جتی پا کے قبر تے چڑھے غلط ہے دیوبندی جتی پا کے قبر تے چڑھے غلط ہے کیونکہ آقا دی حدیث دی مخالفت وے اسی نہ وہابیاں دا کلمہ پڑھیا ہے اساں نہ حنفیاں دا کلمہ پڑھیا ہے اساں تے گل ویکھنی ہے مدینے والے سرکار دی جدا سا کلمہ پڑھیا وے جدے نال سانو پیار ہے جدے نال سانو محبت ہے ہن میں حدیث آقا دی سنا لگا صحیح البخاری اندر نہ ہوئے تے میں ذمہ دار ہاں میرے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا صحابہ نو کیڑا خطبہ ارشاد فرمایا ہے آپ فرماندے نے لا تتخذوا قبری عیدا الفاظ میرے پیغمبر دے نے فرمایا لا تتخذوا قبری عیدا فرمایا ہے میرے صحابہ میری قبر نو عید خانہ بنایا جے میری قبر تے میلے نہ لایا جے میری قبر تے سجدے نہ کرے آجے اے الفاظ میرے پیغمبر نے بیان فرمائے صحابہ نو بات بیان کی تھی میری قبر تے میلے لانے ہن چپ کر گئی ہو میلیاں تو کھان نو لبدا تاں چپ کر گئی ہو میرے آقا دی بات ہے میلے قبراں تے لانے آقا فرماندے نے پوری ولیاں تو وڈی قبر میرے اللہ ہستی میرے محبوب دی ہے آپ فرماندے نے میلہ لانا سجدے کرنے تے نال پھر اللہ نو مخاطب ہو جاندے نے فرمایا اللہم لا تجعل قبری عیدا اللہم لا تجعل قبری عیدا آقا فرماندے نے اللہ میری قبر نو میلیاں تو بھی بچائیں تے میری قبر نو سجدیاں تو بھی بچائیں تے اج اللہ دی رحمت دے نال آقا دے روزہ پاک تے نہ میلہ لگدا ہے تے نہ سجدہ ہوندا ہے اتنی بڑی ہستی تے اس ہستی نے بیان بھی فرمایا ہے اوتھے اے کام بھی نہیں ہوندا تے پھر اسی بھی نیک ولیاں دیاں قبراں تے سجدے کرنے میلے لانے اس ولی دی عزت کرنی ہے او دی جڑی خوبی ہے بیان کرنی ہے یار اے ولی جڑا ستا ہے 5 وقت دا نمازی سی اکھ چ غیرت شرم و حیا سی عزت احترام کرن والا سی جویں اونے نیک عمل کر کے اللہ تو رتبہ پایا ہے اللہ تو شان پایا ہے انہاں خوبیاں نو میں بھی اپناواں گا تاکہ اللہ دا ولی بن جاواں اس واسطے آقا دیاں باتاں تے غور کرنا آقا دیاں باتاں تے فکر کر کے سینے دے نال لانا اے ایمان دا تقاضا ہے اے آقا نال پیار بھی ہے آقا نال محبت بھی ہے اور غیر مسلم جڑے نے انہاں دا منہ بند کرن واسطے اللہ جاندا ہے واضح ساڈے کول ایک طریقہ اور اختیار بھی ہے اگر اسی جتیاں دی اندر آقا دا نام پاک لکھاں گے نا پھر لوگ ساڈے تے گستاخی دے فتوے لان گے اے آقا دا نام سجاؤ ہو اپنی زبان تے آقا دا نام سجاؤ ہو اپنے سینے تے آقا دا نام سجاؤ ہو اپنے ہتھاں دے اندر نظر آوے ہاتھ جڑے محمدی نے انہاں کدے برائی نہیں کیتی اے ہاتھ جڑے محمدی نے اے کدے کسے غریب بندے دے اوپر اے ہاتھ نہیں اٹھیا کیونکہ دے اندر محمدی رنگ چڑھ گیا ہے پیراں تے اپنے پورے جسم دے انگ انگ تے آقا دا رنگ چاڑو محبت چاڑو ہر بندہ منن تے اور مجبور ہو جائے کسے نو موقع نہ ملے آقا دی گستاخی کرن دا آکھن جی اگر اسا کوئی نام ہے کوئی ایسا کم کیتا وہ واقعہ یاد نہیں جدوں میرے پیغمبر کول حضرت عروہ ثقفی مسلمان نہیں ہوئے آئے نے صحابہ وضو کرا رہے نے انہاں دی عادت گل کردیاں ذرا ہاتھ لا دینا انج ہاتھ داڑھی نو لگا صحابی نے تلوار دی پٹھی سائیڈ ہو ہاتھ تے ماری فرمایا جڑے نال ہاتھ لگنا برداشت نہیں کردے تے انہاں نو دنیا انہاں نو تہاڈے سامنے پیش کیویں کرن گے آپ تے مر جان گے پر آقا دی ذات تے آنچ آن دین گے نہیں آن دین گے انشاءاللہ اسی بھی محمدی بن جائیے تاکہ غیر مسلمان دا صحیح معنی دے اندر اسی انہاں دا منہ بند کر سکیے اللہ تو دعا ہے اللہ عمل دی توفیق عطا فرمائے سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین